أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سونے دیاں صفتاں پیا کردہ زمانہ میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ سب سونے تو سونا حسنین دا نانا سب سونے تو سونا حسنین دا نانا میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ رب قسمیں اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے رب قسمیں اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے مکھ آقا دا انج دسے دا جی میں حسن خزانہ مکھ آقا دا انج دسے دا جی میں حسن خزانہ سب سونے تو سونا حسنین دا نانا چنور کا کیوں آقا میں ساری دنیا جان دیے چنور کا کیوں آقا میں ساری دنیا جان دیے میرے کملی والے دا او چنوی دیوانہ میرے کملی والے دا او چنوی دیوانہ سب سونے تو سونا حسنین دا نانا ابو بکر و عمر دی کی شان سناواں تینوں ابو بکر و عمر دی کی شان سناواں تینوں میرے آقا
دیاں قدماں وچ میرے سونے دیاں قدماں وچ دعاں دا ٹھکانہ ہے میرے آقا دیاں قدماں وچ دعاں دا ٹھکانہ ہے میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ ہے سب سونیاں تو سونا حسنین دا نانا ہے ہمہ قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات بابرکات واسطے خاص ہے درود و سلام آقا دو جہاں سرور کائنات سید الاولین والآخرین امام اعظم امام دین رحمت للعالمین میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدس اور مطہر واسطے عزیز بھائیوں دوستوں بزرگوں اور میری انتہائی قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ رب العالمین دا احسان عظیم ہے کہ جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا حضرات 13 نومبر والا خطبہ جمعہ جدوں اللہ دی توفیق و رحمت نال پڑھایا سی اودے اینڈ تے میں وعدہ کیتا سی اپنے احباب نال کہ انشاءاللہ آئندہ جمعہ اتباع رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے نال ہوئے پچھلا جمعہ تاندلے والا مرکز الفتح دے اندر پڑھانا پہ گیا تو میں وعدے با مطابق آج دا خطبہ جمعہ انشاءاللہ اتباع رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے نہ لیو حضرات کوئی بھی بندہ جدوں کوئی نیک کم کردہ ہے نیک عمل کردہ ہے اتنی دیر تک اللہ رب العالمین دی بارگاہ دے اندر او دا عمل قبول نہیں کیتا جاتا جتنی دیر تک اس بندے اندر 4 خوبیاں موجود نہ ہوں او دے عمل دے اندر 4 خوبیاں موجود ہونی چاہیے وہ عمل چاہے بڑا ہوئے یا چھوٹا ہو ہر عمل دی قبولیت واسطے موٹیاں موٹیاں 4 شرطاں سب تو پہلی شرط اللہ دی بارگاہ دے اندر عمل قبول کران واسطے یہ ضروری ہے کہ بندہ اہل توحید ہونا چاہیے بندہ مومن اور پکا مسلمان ہونا چاہیے اللہ تعالیٰ دے نال کسی نو شریک نہ ٹھہراندا کیونکہ مشرک آدمی دی کوئی عبادت اللہ دی بارگاہ قبول نہیں کی جاتی دوسرے نمبر تے عمل کرنے والے دے دل اندر اخلاص دا ہونا بھی ضروری ہے اگر وہ عمل دکھلاوے واسطے کر رہا ہے ریاکاری واسطے کر رہا ہے تو پھر بھی وہ کوئی مول نہیں پڑنا بلکہ وہ عمل وہ واسطے وبال جان بن جائے دوسری شرط ہے کہ عمل اللہ دی رضا واسطے کیتا جائے اور تیسری شرط بنیادی طور تے ہر عمل دی قبولیت واسطے ہے کہ وہ عمل نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت دے مطابق کیتا جائے حضور دی دے طریقے دے مطابق عمل ہوئے اتباع رسول سیدنا چوتھی شرط ہے کہ جڑا بندہ عمل کرنے والا ہے وہ رزق حلال کھاندا ہو حرام خور دی بھی کوئی عبادت اللہ نو قبول
اے چار شرطاں ذہن وچ رکھو، نمازاں، روزے، حجاں، زکاتاں، حسن سلوک، اچھا اخلاق اللہ دی بارگاہ چودوں قبول ہوئے گا جدوں تواڈے اندر اے چار خوبیاں موجود ہون گیاں۔ جے نہیں ایک وچ بھی کمزوری ہے تے بس پھر سمجھ لو بھی کھاتا خراب ہے۔ اتباع رسول، اتباع کس چیز نو کہا جاتا ہے؟ اتباع طبیعہ دے وچوں ایک بکری بچے نو جنم دیندی ہے نا اپنے پٹھورے نو، وہ جڑا چھوٹا جا بکری دا بچہ ہوندا ہے وہ جدوں ماں اندے کول ہوندی ہے تو وہ بیٹھا ہوندا ہے کول، او دا مالک آندا ہے تے بکری نو پکڑ کے لے جاندا ہے ریوڑ دے اندر، اتھے کنیاں ہی بکریاں 10 20 30 40 50 بکریاں، وہ بکری نو نہ بکریاں دے وچ لے جا کے چھڑ دیندا ہے۔ وہ جڑا اس بکری دا پٹھورا ہے او دا جڑا وہ لیلا ہے، وہ چھوٹا او دا جڑا بچہ ہے وہ اتھوں دوڑدا ہے، اس ساریاں بکریاں نو چھڑ کے اپنی ماں دے پیچھے پہنچ جاندا ہے، او دے قدماں دے تھلے جا کے بیٹھ جاندا ہے، او دا ڈا کے دودھ پین لگ جاندا ہے۔ اینو طبیعہ بول دے نے، ماں دے قدماں تے تردا تردا ماں دے کول پہنچ گئے۔ طبیعہ دے وچوں اتباع، اتباع یعنی اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم جو کر دے گئے، جو فرماندے گئے او دے تے عمل کیتا جائے اور حضور دے نقش قدم تے چلیا جائے۔ پیچھے پیچھے اللہ دے رسول لگے گئے، اسی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیچھے، جو حضور نے کیتا ہے وہ کرنا ہے، جو نہیں کیتا وہ نہیں کرنا۔ اتباع ایسی ہے، اللہ تعالیٰ نے سنو قرآن اندر حکم ہی۔ اچھا نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی اتباع ضروری کیوں ہے؟ حضور دی اتباع کیوں کرنی؟ آؤ پہلے نمبر تے اے پوائنٹ سے نہیں بٹھا لو، حضور دی اتباع کیوں کرنی؟ اطاعت جڑی ہے نا، ایک اطاعت تسی اپنے والدین دی بھی کرنی، اطاعت تسی اپنے امام و خطیب دی بھی کرنی، اطاعت عورت نے اپنے خامن دی بھی کرنی، اطاعت تسی اپنے موجودہ حکمران دی بھی کرنی، وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ، اطاعت تسی اپنے وڈیرے دی بھی کرنی، گھر دے سربراہ دی بھی کرنی، پر اتباع اللہ دے رسول دی کرنی، یعنی کہنا ہے نا سارے دا مننا ہے پر طریقہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اپنا، انہاں دا طریقہ نہیں اپنا، انہاں دی اطاعت کرنی، اور اطاعت بھی اوتھے تک کرنی ہے جتھے تک کہ اللہ اور اللہ دے رسول دے قانون دے مطابق چلن۔ جی اللہ اور اللہ دے رسول دے قانون دے خلاف جان پھر انہاں دی اطاعت نہیں کرنی، پھر اللہ دے قرآن نے اصول دسیا ہے فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ، جدوں تہاڈا انہاں نال کوئی تنازع بنے نا، اللہ تے اللہ دے رسول نال تو بننا ہی نہیں نا، بیوی دا اپنے خامد نال بنے یا اسی طرح کوئی، اے میں انشاءاللہ کوشش کرانگا، اے جڑے اپنے اے نکے نکے ہمیں جھگڑے بنے پھر دینا، اے نکے نکے مسئلیاں تے اب بحث کرنے ہیں، ایک دوجے نو مشرک تے کافر تے پتہ نہیں کی کچھ کہہ جانے ہیں، گستاخ کہہ جانے ہیں۔ میں کوشش کر رہے ہیں بھی ایک جمعہ اس چیز تے 4-5 جڑے بڑے بڑے اختلاف جنہ تے اے نہ مسئلیاں دا حل بھی قرآن و سنت دی روشنی جو اپا کاٹ لئیے کسے دے، انشاءاللہ میں ان قریب ایک جمعہ دے پڑھاواں گا اختلافات دا حل، ان سارے رولیاں دا حل کیے وہ قرآن و سنت میں انشاءاللہ دساں گا تو۔ اچھا میں جڑی بات کر رہے ہیں اتباع نبی صلی اللہ علیہ وسلم دی کرنی ہے، اتباع کسی اور دی نہیں کرنی۔ آؤ ذرا اللہ دے قرآن اتباع ضروری کیوں ہے؟ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردائے، اللہ رب العالمین فرمان دینے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ
غفور رحیم۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے اے کملی والیا سونیا محبوبا، اے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم، اونا لوگاں نو اعلان کر دیو ان کنتم تحبون اللہ، جڑے لوگ چاہتے رہے اللہ دی محبت نصیب ہو جائے، اللہ دا پیار نصیب ہو جائے، مولا دا قرب نصیب ہو جائے، ساڈا مالک ساڈے تے راضی ہو جائے، اللہ رب العالمین سنو اپنا محبوب بنا لین، اونا لوگاں نو اعلان کرو نا فتبعونی، انہوں نے کہو تواڈی اتباع کریا کرن، تواڈی اتباع یعنی تواڈی پیروی کریا کرن، تواڈا طریقہ اختیار کریا کرن، تواڈے پیچھے چلیا کرن، تواڈا کہنا منیا کرن، اپنی زندگی تواڈی سنت دے مطابق گزارن، اپنی زندگی تواڈی اطاعت دے اندر گزارن، اپنی زندگی تواڈے طریقے دے مطابق گزارن۔ اللہ رب العالمین فرماندے نے میرے سونیا انہاں لوگاں نو اعلان کر دے فتبعونی، اللہ اکبر، اگر یہ تواڈی اطاعت کرن گے، اگر تواڈی اتباع دے اندر زندگی گزارن گے، اگر تواڈا طریقہ اختیار کرن گے، یحببکم اللہ، میں اللہ انہاں نال پیار کراں گا، میں مولا انہاں نال محبت کراں گا۔ اللہ اکبر، حضرات محترم پتہ لگا میرے نبی دی اتباع کیوں کرنی ہے؟ اگر اللہ نو راضی کرنا ہے تو پھر میرے نبی دی اتباع کرنی ہے، اگر آخرت دے اندر جنت حاصل کرنی ہے تو پھر میرے نبی دی اتباع کرنی ہے، اگر مولا کریم نو اللہ اکبر منانا ہے پھر میرے نبی دی اتباع دے اندر زندگی گزارنی ہے۔ اللہ فرماندے نے یحببکم اللہ، اگر تسی میرے نبی دی اتباع کرو گے، اگر میرے نبی دا کہنا منو گے، اگر میرے نبی دا طریقہ اختیار کرو گے، میں مولا تواڈے تے راضی ہو جاواں گا، اللہ تواڈے نال پیار کرے گا۔ پھر اللہ فرماندے نے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ اللہ رب العالمین فرماندے نے میں تواڈے گناہ بھی معاف کر چھڈاں گا، کیونکہ میں ہے ہی معاف کرنے والا غفور رحیم، تواڈے گناہاں تواڈیاں غلطیاں تے رحمت دے کرم پھیر چھڈاں گا، کہاں دے لئی کہ تسی میرے نبی دی اتباع کر کے وکھاؤ، تسی میرے نبی دی پیروی کریا کرو۔ اللہ اکبر، پہلا مسئلہ تے یہ سمجھ آیا سونیا، اللہ نے سانو حضور دی اتباع دا حکم دیتا ہے، تے جڑا اللہ دا حکم ہے وہ اللہ دی مخلوق دے فرض ہویا کردا ہے۔ میرے مولا نے حکم دیتا ہے کہ تسی میرے نبی دی اتباع کرنی ہے، میرے نبی دا طریقہ اختیار کرنا ہے۔ اللہ اکبر، حضرات محترم، اللہ دے قرآن دے ایک اور مقام اللہ فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ اللہ رب العالمین فرماندے نے تحقیق اساں اپنے پیغمبر دی زندگی تواڈے واسطے مشعل راہ بنا دیتی ہے، اساں اپنے نبی دی زندگی تواڈے واسطے نمونہ بنائیے، اساں اپنے پیغمبر دی سیرت تواڈے واسطے ایک آئیڈیل دے طور تے پیش کیتی ہے۔ تسی اپنی زندگی انج گزارنی ہے جویں میرے پاک نبی نے گزاری ہے۔ او لوگ جڑے اللہ دی ربوبیت، الوہیت، وحدانیت تے ایمان لے کر کے آئے، اللہ دا ذکر کرنے والے، قیامت دے دن تے ایمان رکھن والے، اللہ فرماندے نے اونا میرے بندیاں واسطے میرے نبی دی زندگی بہترین نمونہ اسوہ حسنہ بنا کے پیش کیجئے۔ اللہ اکبر، توجہ کرنا، غور کرنا، میرے نبی دی اتباع کرنی ہے کیونکہ اللہ راضی ہے، سگا لندر ہے، میرے نبی دی اتباع کرنی ہے کیونکہ اللہ اس بات دا حکم پیا دیندا ہے، میرے نبی دی اتباع کرنی ہے کیونکہ میرے نبی دی سیرت ایڈی کمال
کمال دیے میرے نبی دا کردار ایڈا سونا وے کہ اللہ تعالیٰ نے کسی قسم دی کوئی کمی رہنی کوئی نہیں دیتی اللہ اکبر بھاواں کوئی جناب دنیا دا ولی ہوئے بھاویں کوئی دنیا دا پیر ہوئے بھاویں کوئی دنیا دا مولوی ہوئے بھاویں کوئی دنیا دا فقیہ ہوئے کوئی مفتی ہوئے کوئی علامہ ہوئے انسانی ناطے دے نال ہر بندے کول غلطیاں ہون گیاں انسانی ناطے نال ہر بندے اندر کمیاں ہون گیاں مگر اے او شخصیت ہے جنہوں اللہ نے پوری انسانیت واسطے رب العالمین نے مشعل راہ قرار دیتا ہے میرے نبی دی سیرت و صورت اندر میرے مولا نے کمی چھٹی کوئی نہیں اللہ اکبر میرے نبی نو اللہ نے بنائے ایڈا اعلیٰ بے مثل اور بے مثال ہے اللہ فرما دے اسا مومنہ واسطے اسی امام دارا واسطے اپنے پیغمبر دی زندگی نو بہترین نمونہ بنا دیتا ہے اس واسطے فیصلہ بادیا اتباع میرے نبی دی کرنی ہے نماز اونج پڑھنی جی میں میرے نبی نے پڑھی ہے حج اونج کرنا جی میں میرے نبی نے کیتا زکاة اونج دینی جی میں میرے نبی نے دین دا حکم دیتا ہے اللہ اکبر حضرات محترم روزے اونج رکھنے نے صدقہ عشر زکاة دے معاملات دین دے ہر معاملے دے اندر میرے نبی دی اتباع کرنی ہے تجارت بھی اس انداز دے نال سونا بھی اس انداز نال جاگنا بھی اس انداز نال طریقہ کملی والے دا بنانا ہے اور کسی بندے دا طریقہ نہیں اپنانا اور کسی بندے کسی مفتی دے فتوے تے نہیں ہو جانا کسی قاری دی جناب کسی فقیہ دی فقاہت تے نہیں ہو جانا میرے نبی دی اتباع کرنی ہے اللہ دے رسول دی پیروی کرنی کامیابی اس باب دے اندر ہے تے جان دیو میرے نبی دی اتباع دی اہمیت کس قدر زیادہ ہے کتنی ضروری ہے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی اتباع معذرت دے نال آج میرے کچھ بھائی یہ گل کہندے نے مولانا فلاں بندے نو تے اللہ نے علم بڑھا دیتا ہے فلاں بندے دے کول علم دا سمندر ہے او دی گل نہ منی جائے تے پھر کی کیتا جائے فلاں بندے کول علم دا پہاڑ ہے او دی گل وی تے مننی پے گی اللہ اکبر میں یار منیا کر ساریاں دی گل منیا کر مگر او گل منیا کر جڑی میرے پیغمبر دی سنت دے مطابق ہوئے او گل منیا کر جڑی اللہ دے قرآن دے مطابق ہوئے اللہ اکبر انسانی ناطے نال جڑا بندہ بھاویں جتنا مرضی علم ہے اودے کولوں غلطی ہو سکتی کمی رہ سکتی ہے اللہ اکبر میرے نبی دی ذات بھی سچی ہے میرے نبی دی بات بھی سچی ہے میرے نبی دی ذات بھی آخری میرے نبی دی بات بھی آخری او دے چ شک والی گل نہیں کوئی نہیں او دے چ شبے والی گل نہیں کوئی نہیں اتباع کملی والے دی کرنی پیروی میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی کرنی اے تے اسی دنیا دے مفتیاں تے قاریاں تے مولویاں دی گل پہ کرنے ذرا اگر تو توجہ کرے نا میں تینوں عالم ارواح دے اندر جناب اللہ اکبر ایک منظر وکھاواں اجے انسان دنیا تے کوئی نہیں آئے اجے اللہ تعالی نے روحاں جسماں دے اندر پائیاں کوئی نہیں عالم ارواح دے اندر عالم ارواح دے اندر اللہ تعالیٰ نے نبیوں دیاں روحاں جمع کر لیاں نے اللہ اکبر مفتی نہیں قاری نہیں علامہ نہیں پیر نہیں گدی نشین نہیں اے نبیوں دیاں روحاں نبیاں بابا جی آدم علیہ السلام تو لے گئے میرے پاک پیغمبر علیہ السلام تک نبیوں دیاں روحاں جمع ہو گئیاں اللہ تعالیٰ اپنے انبیاء نو کہہ رہے ہیں وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم من کتاب و حکمہ ثم جاءکم مصدقا لما معکم لتؤمنن به ولتنصرنه قال أأقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين اللہ رب العالمین نے عالم ارواح دے اندر انبیاء دی روحاں نو جمع کیتا اللہ فرماندے نے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ فرمایا اے میرے نبیو اے میرے پیغمبرو اے میرے رسولو میں دنیا اندر تانوں نبی بنا کے بھیجاں گا میں تانوں نبوت عطا کراں گا میں تانوں رسالت عطا کراں گا مگر میرے نال ایک وعدہ کرو میرے نال ایک عہد کرو میرے نال ایتھے پکی گل کر لو اللہ جی کیڑی گل ہے اللہ فرماندے نے
ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرن. اللہ رب العالمین فرماندے نے جدوں پھر میرا آخری نبی آ جائے، میرا محبوب نبی آ جائے، جہاناں دا سردار نبی آ جائے، وادی بطحا آ جائے، شمس الضحا آ جائے، بدر الدجا آ جائے، میرا پیکر حسن و جمال پیغمبر آ جائے، اللہ اکبر صاحب شرف و کمال پیغمبر آ جائے، میرے نبی جدوں دنیا تے آ جان تے تہاڈی نبوت دا سکہ چل رہا ہوے، تہاڈی رسالت دے چرچے پیوندے ہون. اللہ اکبر. اللہ فرماندے نے تسی پتہ ہے کی کرنا، اللہ جی کی کرنا ہے. اللہ رب العالمین فرماندے نے میرا نبی آئے گا، تہاڈی نبوت دی صداقت نو بیان کرے گا. اللہ اکبر. لتؤمنن به ولتنصرن. اللہ اکبر. ہے میرے نبیو جدوں میرا نبی آ جائے پھر تسی اپنی نبوت نہیں چلانی، اپنی رسالت نہیں چلانی، پھر تساں میرے نبی دی اتباع کرنی ہے، پھر تساں میرے نبی دی پیروی کرنی ہے، پھر تساں میرے نبی دا کہنا مننا ہے، پھر تسی میرے نبی دے پیچھے لگ جانا ہے، اپنیاں نبوتاں چھڈ دینیاں نے تے میرے نبی دا تابعدار بن جانا ہے. اللہ اکبر. فیصلہ آبادیہ گل بڑی وڈی ہے تے بڑی سوچن والی گل ہے. اللہ تے اپنے نبیاں نو مخاطب کر بیان دے رہے، اے میرے نبیاں دی جماعت، اے میرے رسولاں دی جماعت، میرا آخری نبی آ جائے نا تے تسی اپنی نبوت دے سکے نہ چلایا جی، اپنیاں گلاں نہ سنایا جی، تسی میرے نبی دی تابعداری کریا جی، میرے نبی دی اتباع کریا جی. اگر نبیاں نو یہ حکم دیتا جا رہا ہے تے عام لوکاں دی گل ہی بڑی بات اندر ہے. اگر نبیاں نو اس بات دا درس دیتا جا رہا ہے تے دے بھی خود اللہ پہ نے. اللہ اکبر. اللہ دا قرآن کہندا پیا ہے اگر نبیاں نو اس بات دا حکم ہے کہ میرے نبی دے آن دے بعد تہاڈی رسالت اللہ اکبر ختم ہو جائے گی، تہاڈی نبوت ختم ہو جائے گی، تہاڈی نبوت دا سکہ نہیں چلے گا، تانوں میرے نبی دی اتباع کرنی پائے گی. اللہ اکبر. قالوا اقررنا. اے میرے نبیو میرے سامنے اقرار کرو نا، میرے سامنے تھے مان کے جاؤ، تصدیق کر کے جاؤ، وعدہ کر کے جاؤ. اللہ اکبر. اللہ عالم ارواح دے اندر وعدہ پہ لیندے نے اپنے نبیاں دے کولوں، عہد پہ لیندے نے اپنے نبیاں دے کولوں. تے سیانے بندے بیٹھے ہو تساں آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصا. بابا جی شیخ القرآن رحمت اللہ علیہ کیا کردے سن، تساں آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصا آمادی. اور جتھے نیوی پا لئی نبیاں نے کی رہ گئی گل اماماں دی. اللہ اکبر. دنیا دی تے گل ہی بڑی پیچھے رہ گئی. اللہ اپنے نبیاں نو کہہ رہے نے تساں میرے نبی دی اتباع کرنی ہے. ہائے میرے نبی دا مقام ڈالا، میرے نبی دا شان ڈالا. عالم ارواح دے اندر اللہ میرے نبی دے تذکرے بلند پہ کر دے، میرے نبی دے چرچے پیوں دے رہے. اللہ اکبر. میرا دل کردہ میں محبت دا اعلان کرا. جس پاسے میں کن لاواں چرچے آقا دے، چرچے آقا دے. اور فرانس دے کتے ہو تو انہوں پتہ ہی نہیں میرے نبی دی عالم ارواح دی اندر بھی چرچے ہوندے سے. جس پاسے میں کن لاواں چرچے آقا دے، چرچے آقا دے. خود پڑھن والے سب نو سناواں چرچے آقا دے، چرچے آقا دے. مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا، مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا، تینوں تے دیوانیاں دے سینے وچ ویکھیا. مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا، تینوں تے دیوانے جی، تینوں تے دیوانے دے سینے وچ ویکھیا، تینوں تے دیوانے دے سینے وچ ویکھیا. جتھوں لنگ جاویں دس دیاں راہواں چرچے آقا دے، چرچے آقا دے. خود پڑھن والے سب نو سناواں چرچے آقا دے، چرچے آقا دے. دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا، دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا، تینوں تے میں رب دے قرآن وچ ویکھیا، تینوں اساں رب دے قرآن وچ ویکھیا. سب ایتاں تیری اداواں
سب آیتاں تیریاں یاداواں چرچے آقا دے چرچے آقا دے۔ اللہ رب العالمین اپنے نبیوں نو حکم پہ دے دے رہے اور اللہ فرماندے نے میرے نبیوں دی جماعت اگر میرے نبی دی آمد ہوگی تساں میرے نبی دی اتباع نہ کیتی، تساں دین دے معاملے اندر میرے نبی دی پیروی نہ کیتی، میرے نبی دی نصرت نہ کیتی، اپنیاں گلاں کیتیاں، اپنے قول چلائے، اپنی جناب طریقہ چلائیاں، اپنی رسالت چلائی، پھر یاد رکھو میں نبوتاں لے لواں گا تے تانوں فاسقاں اندر شامل کر لواں گا۔ ایڈی وڈی گل اللہ اپنے نبیاں نو کہہ رہے، اپنے رسولاں اپنے پیغمبراں نو کہہ رہے میرے نبی دی اتباع دی اہمیت کس قدر زیادہ ہے۔ اللہ اپنے نبیوں نو مخاطب ہو کے ایڈے سخت جملیاں دے اندر گل پہ کر دے میرے نبی دی اتباع کرنی جے، میرے نبی دی پیروی کرنی جے۔ اللہ اکبر، اگر تسی توجہ کرو نا میں دے مطابق ایک حدیث تواڈے سامنے رکھاں۔ اللہ اکبر، ایک دن میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اینج میرے نبی تشریف فرما تے میرے نبی دا یار غار مدار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے کول بیٹھا ہے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ جلدے جلدے آگئے۔ حضرت عمر بن خطاب میرے نبی دے ہو یار نے جڑے پڑھے لکھے صحابہ اندر شمار ہوندے سن، پڑھے لکھے سن، پڑھنا بھی جان دے تے لکھنا بھی جان دے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے ہاتھ دے اندر تورات دے کچھ اوراق پکڑے نے، نقشے پکڑے ہوئے نے تے انہاں دا مطالعہ کردے پھردے نے۔ اللہ اکبر، میرے نبی دے کول آ گئے۔ اللہ دے رسول نے پوچھا عمر کی کردا پیا، کی پڑھدا پیا؟ اللہ دے نبی مینوں تورات دے کچھ اوراق ملے نے، اے تورات جڑی حضرت موسیٰ علیہ السلام تے اللہ نے کتاب نازل کی تھی۔ حالاں تسی جان دے ہو نا اس گل نو ہر عام خاص بندہ جاندا ہے۔ اللہ نے جڑیاں کتاباں آسمان تو نازل کیتیاں نے، اللہ اکبر، موٹیاں موٹیاں رب زیادہ مشہور 4 کتاباں تورات، انجیل، زبور اور رب دا قرآن۔ یہ 4 کتاباں اللہ دا قرآن، 4 تے ایمان لے آنا مومن بندے دی پہچان۔ اللہ فرماندے نے والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون۔ اللہ فرماندے نے ایماندارو بندے نے جو اساں اپنے پیغمبر تے نازل کیتا ہے سنیا، جو تواڈے تے نازل کیتا جڑے او دے تے ایمان لے کے آئے، اور جو تواڈے تو پہلے نازل کیتا انہاں تے ایمان لے کر کے آئے۔ اللہ اکبر، ایمان انہاں کتاباں تے لے آنا ہے پر انہاں کتاباں دی پیروی نہیں ہون کرنی۔ میرے نبی آ گئے نے، ہن تورات دی نہیں منی جائے گی۔ میرے نبی آ گئے نے، ہن انجیل دی نہیں منی جائے گی۔ میرے نبی آ گئے نے، ہن زبور تے عمل نہیں کیتا جائے گا۔ ہن اللہ دا قرآن ہے، میرے نبی دا فرمان ہے۔ اللہ اکبر، اتباع کرنی والے دی کرنی۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ قرآن جناب پڑھ رہے ہیں، تورات دے اوراق پڑھی جا رہے ہیں تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم غصے اندر آ گئے۔ حضرت عمر نو پوچھا، میرے عمر فرماندے آقا جی مینوں کوئی تورات دے اوراق ملے، بڑیاں حکمت والیاں گلاں، بڑیاں پیاریاں گلاں لکھیاں نے تے میں دا مطالعہ کر رہا۔ میرے نبی غصے اندر آ گئے تے حضرت ابو بکر صدیق نے منظر ویکھیا تے حضرت ابو بکر فرماندے نے عمر تیری ماں تینوں گم پائے۔ عرب دی ریت سی جدوں کسے بندے نو کسے گل تو ڈراندے سن نا خبردار کر دیتے ہیں، تیری ماں تینو گم پائے کی کر رہے ہیں، خبردار ہو جا۔ حضرت عمر رضی اللہ عنہ خبردار ہو گئے، پر میں ابو بکر کی گل ہے۔ حضرت ابو بکر فرماندے نبی پاک بل دے ویکھنا۔ حضرت عمر نے اللہ دے رسول نو ویکھیا تے میرے نبی دا چہرہ جناب غصے دے نال، اللہ اکبر، میرے نبی دا چہرہ سرخ ہو گئے۔ حضرت عمر گھبرا گئے تے فوراً کہندے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد النبی۔ اللہ دے رسول میں تے ایویں مطالعہ کردا پیا میں پڑھدا، میں عمل واسطے نہیں پیا پڑھدا، میں تے ایویں پڑھ رہا سی علم اندر اضافہ ہو جائے۔ اللہ دے نبی میں اللہ دے رب ہون تے راضی، میں دین اسلام دے قبول کرم تے راضی، میں تواڈے اللہ دے آخری نبی ہون تے راضی۔ رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد النبی۔ سونیا محبوبہ میں راضی ہاں۔ نبی پاک فرماندے نے عمر گل سن لے، ٹھیک ہے تیری گل، پر گل سن میرے لفظاں تے غور کر۔ او
او جڑا وعدہ اللہ نے آسمان تے اپنے نبیوں کو لے آئے انجی سمجھ لے میرے نبی دوبارہ بیان پہ کر دے نے حضور فرماندے نے اے جڑی تورات اے حضرت موسیٰ علیہ السلام تے نازل ہوئی ہے عمر گل سن لے رب ذوالجلال دی قسم ہے اگر جس سینے تے کتاب نازل ہوئی اس سینے والا نبی حضرت موسیٰ علیہ السلام بھی دنیا تے آ جان تے میری اتباع نہ کرن میری اطاعت نہ کرن اللہ دی قسم جنت وہ بھی نہیں پا سکتے کڈی وڈی گل اتباع اتنی ضروری ہے اگر موسیٰ علیہ السلام دوبارہ دنیا تے آ جان تے میرے نبی دی اتباع نہ کرن اپنی مرضی کرن نبی موسیٰ بھی جنت ہی نہیں جا سکتا یہ میرے نبی دا فرمان ہے اتباع رسول اتنی ضروری ہے ایتھے آنے نہیں جی حدیث صحیح ہے پر کی کریے ساڈے مولوی صاحب نہیں نہ مان رہے تے مولوی صاحب دے نال جاویں تمہیں پھر سیدھا اور نہیں بھائی قرآن و سنت نو اپنانا ہے اللہ دا قرآن ہے حضور نے کی فرمایا سی نبی پاک علیہ السلام نے فرمایا نا صحابہ میں تواڈے درمیان دو چیزاں چھڑ کے جا رہے لن تذلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسولہ اے دو چیزاں چھڑ کے جا رہے ہیں جڑا انہاں نو سینے لا کے رکھے گا مضبوطی نال پکڑ کے رکھے گا وہ بندہ گمراہ نہیں ہوئے گا وہ دو چیزاں کی سی ایک اللہ دا قرآن تے ایک رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت میرے نبی دا طریقہ اللہ اکبر توجہ کرنا غور کرنا اللہ فرماندے نے یحببکم اللہ میں تواڈے تے راضی ہوواں گا اودے تو پہلے فتبعونی تسی میرے نبی دی اتباع کرو گے میں تواڈے تے راضی ہو جاواں گا اللہ اکبر نبی بھی میرے نبی دی اتباع نہ کرن اللہ تعالیٰ انہاں تے ناراض نے اللہ اکبر حدیث صحیح مسلم دے اندر جان دے ہو نا میں پیچھے جناب خطبات جمعہ تواڈے سامنے قیامت دے حوالے نال پڑھائے میں بیان بھی کیتی سی حدیث دے قریب حضور فرماتے نے دمشق دے علاقے دے اندر ایک مسجد سفید مینار دے حضرت عیسیٰ علیہ السلام آن گے دو فرشتیاں دے کر کے پران دے ہاتھ رکھے ہون گے جدوں اس مینار دے اترن گے تے پوڑی لا کے جناب اتھوں دے مسلمان حضرت عیسیٰ علیہ السلام نو اتار لین گے اے میرے نبی دا فرمانے اللہ دا سچا نبی ہے تے دنیا تے دوبارہ آئے گا اے دے شک کوئی نہیں کیونکہ میرے کملی والے نے فرمایا ہے دنیا تے اللہ دا نبی آ گیا اللہ دا نبی اس چیز نو تسی چنگی طرح جان دیو وقت دا امام بھاویں جڈی عزت والا ہوے وقت دا خطیب بھاویں جڈی عزت والا ہوے وقت دا محدث بھاویں جڈی عزت والا ہوے اللہ دی قسم نبی نال والا نہیں ہو سکدا حضرت عیسیٰ علیہ السلام آ گئے تے حضرت امام مہدی علیہ السلام اے او امام ہے جدی امامت دا تذکرہ میرے پاک پیغمبر نے آپ کیتا ہے امام محمد بن المہدی محمد المہدی رحمت اللہ علیہ اللہ اکبر حضرات علیہ السلام اللہ دے رسول فرماندے نے دنیا دے اندر قیامت دے قریب ایک امام آئے گا جدا نام محمد ہوئے گا او دے ابو دا نام عبداللہ ہوئے گا محمد المہدی رحمت اللہ جناب علیہ السلام قیامت دے قریب آن گے دنیا دے اندر حضرت عیسیٰ علیہ السلام بھی آ جان کے نماز دا وقت ہوئے گا لوگ نماز واسطے تیار ہونے نے تے حضرت عیسیٰ علیہ السلام نو امام المہدی علیہ السلام بلا کے کہن کے جناب نبی موسیٰ عیسیٰ علیہ السلام اللہ دے پیغمبر ہو آؤ ذرا مصلی تے تسی نماز پڑھاؤ نا تے حضرت عیسیٰ علیہ السلام فرمان کے امام جی نماز تسی پڑھانی ہے میں نبی نہیں بن کے آیا میں نبی دا غلام بن کے آیا میں نبی نہیں بن کے آیا میں اللہ دے رسول دی پیروی کرنی ہے میں اللہ دے رسول دی اتباع کرنی ہے میں نبی پاک علیہ السلام دے آنکھیں لگنا ہے میں حضور دا کہنا مرنا ہے حضور دی اطاعت اندر زندگی گزارنی اللہ نے مینوں یہ حکم دے کے بھیجا ہے نبی دنیا اندر آ گیا ہے تے وعدہ نبھاؤن واسطے آیا وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ اللہ نے جڑا وعدہ عالم ارواح دے اندر لیا ہے اللہ اکبر نبی خود دنیا اندر آیا ہے پر اتباع اپنی نہیں پیا کراندہ رسالت اپنی نہیں پیا چلاندہ جان دے حضرت عیسیٰ علیہ السلام دے نازل انجیل اللہ دی کتاب نازل ہوئی ہے پر رب ذوالجلال دی قسم ہے حضرت عیسیٰ علیہ السلام انجیل دی دعوت نہیں دین گے بلکہ قرآن دی دعوت دین گے کیونکہ اتباع میرے پیغمبر دی کرنی ہے اطاعت میرے نبی دی کرنی ہے اللہ اکبر کس نبی دی سب نبیاں دے رسولان دے امام سونیا
میرا نبی رسولاں دا بھی امام ہے نا. سب نبیاں دے رسولاں دے امام سونیا سب نوری خاکی تیرے نے غلام سونیا سب نبیاں دے رسولاں دے امام سونیا سب نوری خاکی تیرے نے غلام سونیا سب نوری خاکی تیرے نے غلام سونیا. کلمہ پڑھ کے ایک بار جن تینوں تکیا کلمہ پڑھ کے ایک بار جن تینوں تکیا جہنم ہو گئی ہے او دے تے حرام سونیا جہنم ہو گئی ہے او دے تے حرام سونیا. سب نبیاں دے رسولاں دے امام سونیا تورات موسیٰ انجیل عیسیٰ داؤد زبور نو تورات عیسیٰ انجیل موسیٰ زبور داؤد نو نازل ہویا تیرے سینے دے قرآن سونیا نازل ہویا تیرے سینے دے قرآن سونیا سب نبیاں دے رسولاں دے امام سونیا. اللہ اکبر. توجہ کرنا غور کر دے جانا میرے نبی دی اتباع ضروری ہے میرے نبی دا طریقہ ضروری ہے. اللہ فرماندے نے ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم. اللہ رب العالمین فرماندے نے سونے انہاں لوگاں نوں کہہ دیو جڑے چاہندے نے ساڈا مولا ساڈے تے راضی ہوئے انہاں نوں تہاڈی اتباع کرنی چاہیے تہاڈی پیروی کرن. میں اللہ انہاں تے راضی ہو جاواں گا میں انہاں دے گناہ معاف کر دیاں گا. اللہ اکبر. فیصلہ بادیو توجہ کرنا کوئی بھی عمل یار اپنے کولوں نہ بنا کے کریا کر. عمل اوہی قبول ہے جڑا میرے نبی دے طریقے دے مطابق عمل اوہی قبول ہے جڑا میرے نبی دی سنت دے مطابق. اگر اپنے کولوں بنا لیں گا تے اللہ دی قسمی عمل قبول نہیں ہوئے گا بلکہ وہ بدعت بن جائے گا. تے کل بدعت ضلالہ وکل ضلالۃ فی النار. ہر بدعت گمراہی ہے تے گمراہی بندے نو جہنم وچ لے جاندی ہے. اپنے کولوں دین نہیں بنانا اپنے کولوں. ایک سادی جی گل میں کراں تہاڈے نال دلیلاں تے اپنی جگہ تے تسی سیانے بندے ہو تسی پڑھے لکھے بندے ہو یار جے آپاں اپنے کولوں ہی دین بنانا سی تے نبی دے آن دی کوئی لوڑ ہے سی. اے فیصلہ تسی اپنے ضمیر تو لے لو جے اسی اپنی مرضی نال دین بنانا سی حضور نے آکھیا بھی دو عیداں نے آپاں تیجی بنا لی نا نبی پاک نے دو عیداں کیاں آپاں تیسری بھی بنا لی. نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا 3 دن میت دا سوگ ہونا چاہیے. افسوس ہے 3 دن اس تو بعد کوئی اور جو ٹھیک ہے ایک دوسرے بندہ کہہ سکتا ہے بھائی فوت ہو گیا دعا کرو اس تو بعد تے آپاں ساتا کتھوں لے آندا ہے آپاں 21واں 40واں بڑی معذرت نال میں میری عادت ہی نہیں میں کسی نو ہٹ کراں میں کسی نو بندہ بولا یار گل قرآن حدیث دی تے گل کر سکدا میری ذمہ داری ہے میں اتنی دوروں سفر کر کے آنا میں تنوں حقیقت تو تے آگاہ کرنا میں اللہ دے ہاتھ مجرم نہ بڑھا تسی یہ گل ذہن یار جے اپنی مرضی دے نال نویاں نویاں چیزاں دین چ لے آنیاں سن مینوں دسو اللہ دے نبی دے آن دا مقصد کی. اللہ فرماندے ہیں لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ. رب العالمین فرماندے ہیں اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ السلام دی ساری زندگی ساڑھے واسطے بہترین نمونہ ہے. اسی زندگی انج گزارنی ہے جی میں آمنہ دلال نے گزاری. پڑھی جا اللہ دا قرآن پڑھی جا میرے پاک پیغمبر دا فرمان زندگی گزاری جا پورے پرے جان دی لوڑی کوئی نہیں ایویں
ایمان ٹھگان دی لوڑ ہی کوئی نہیں، اللہ دے قرآن نو پڑھیا کر، میرے نبی دیاں حدیثاں دا مطالعہ کریا کر، دین دی سمجھ آ جائے گی، زندگی گزارن دا بل آ جائے گا، کیونکہ قرآن میرا قرآن مومنہ واسطے ہدایت بن کے آیا ہے، اور میرے نبی دی حدیث، میرے نبی دا فرمان مومنہ واسطے مشعل رائے۔ اللہ اکبر، قرآن و سنت دی پیروی کرنی، سنیا قرآن و سنت دی پیروی کرنی، اپنیاں من مرضیاں نہیں کرنیاں۔ اے ویکھنا ذرا توجہ کرنا لوگاں دے، یار اسی کیتا تے اللہ واسطے، اسی جناب کام ایویں کسی غیر واسطے تے نہیں کیتا، اے جان ماری ہے، جان ماری ہے۔ اللہ اکبر، کئی بندے آندے نے مولوی جی اگر کھانا سامنے رکھ کے، روٹی سامنے رکھ کے، او دے دو چار ایتاں یا جناب 2 سورتاں 5 سورتاں 10 سورتاں پڑھ کے سکھا لیا تے پڑھیا تے قرآن ہے، قرآن پڑھن نال کیڑا جناب کوئی حرج ہو گیا ہے، ثواب ہی لبے گا، ثواب ہی لبے گا۔ میں نا بھائی بالکل گناہ کوئی نہیں قرآن پڑھنا، قرآن دا تے ایک ایک لفظ پڑھن نال 10 نیکیاں ملدیاں نے، بلکہ قرآن پڑھن نال تے اللہ اکبر مولا میرے راضی ہو جاندے نے۔ مگر ہر چیز واسطے میرے نبی نے وقت بنا دیتا ہے، میرے نبی نے اپنے عمل تو ثابت کر دیتا ہے۔ اچھا مینوں ایمان نال دسو، آپاں جانور ذبح کرنے ہاں تے اودے تے کی پڑھنے ہاں؟ جانور جنوں ذبح کیتا پتہ بھی ہے کہ کوئی نہیں، ایویں تے نہیں کر کر کے کھادی جاندے۔ جانور ذبح کرنے کی بنا بسم اللہ اللہ اکبر یا واللہ اکبر۔ اچھا کوئی بندہ ہن جانور ذبح کرنا شروع تے پڑھے بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم انک لمن، پوری سورت پڑھ دے ذبح کر دے، ذبح ہو جائے۔ تسی خود کہہ رہے ہو، میں نہیں کہہ رہے گا، ذبح ہو جائے گا، وہ حلال ہے۔ تے پڑھیا تے قرآن ہی، قرآن نہیں جے پڑھیا تے پھر کیوں نہیں ذبح ہویا؟ میرے نبی دا طریقہ ہی نہیں۔ فجر دی نماز پڑھنے واسطے مسجد دے اندر آندے ہو، فجر دی نماز پڑھی، میرے نبی نے فجر دیاں کنیاں رکھتا پڑھیاں، 2 میرے نبی نے نفل پڑھے تے 2 میرے نبی نے فرض پڑھے۔ اللہ اکبر، حضرات محترم، کوئی بندہ اگر اے گل کہے چلو یار اج این کرنا ٹائم بڑا، میں تھکیا کوئی نہیں، پریشانی کوئی نہیں، نیند کوئی نہیں، اللہ نو راضی کرنے واسطے، اللہ رب العالمین دی بارگاہ وچ بہتے سجدے کرنے واسطے اج 2 دی بجائے میں 4 رکعتاں فرض پڑھاں گا، 2 دی بجائے میں 4 نفل پڑھاں گا۔ مینوں ایمان نال دسو یار فجر دی نماز ہو جائے گی یا نہیں ہوئے گی؟ کیوں نہیں ہونی؟ سجدے بہتے نہیں ہوئے، رکوع قیام قرآن بہتا پڑھیا گیا ہے، وقت بھی بہتا اللہ دے کارے لنگیا ہے، پر فجر دی نماز ہوئی کیوں نہیں ہوئی؟ نبی پاک دی اتباع نہیں، میرے نبی دا طریقہ نہیں۔ اس گل نو مندے ہو تے ادھر کیوں نہیں مندے؟ نبی پاک علیہ السلام دا طریقہ بنانا حدیث پاک اندر آندے، اللہ اکبر، عید الجناب اضحیٰ دا دن ہے، میرے نبی عید دی نماز پڑھان لگے، اللہ اکبر، عید دی نماز پڑھی تے میرے نبی نے فرمایا جاؤ گھر اندر تے اپنے اپنے جانور ذبح کرو۔ ایک صحابی نبی پاک علیہ السلام نو کہن لگا اللہ دے رسول میں تے پہلے ہی ذبح کر آیا، پہلے ہی ذبح کر آیا، فرمایا تو کا تو پہلے ذبح کی تھی؟ میں کہا محبوبہ میرے دل دی خواہش ہے لوگ عید دی نماز پڑھ کے آن کے کرانو سب تو پہلے گوشت میرے کر تیار ہوئے گا تے میں اپنے پائیاں اپنے محلے دارہ رشتہ دارہ ساتھیاں نو پہلے گوشت پہنچاواں گا، پہلے کھا لین گے، مینوں ثواب بہتا ملے گا۔ نبی پاک فرماندے نے ذبح کیتا ہی جانور عید دی نماز تو پہلے کیتا ہی جا کر جا پکا کے کھا لے، گوشت حلال ہے پر قربانی دا ثواب بالکل نہیں لبے گا۔ اچھا انہیں جانور ذبح نہیں کیتا، پیسے نہیں لگے، نیت بھی چنگی ہے، پر میرے نبی دا طریقہ ہی نہیں۔ حضور عید دی نماز تو بعد جانور ذبح کرتا، فرمایا جس بندے نے عید دی نماز تو پہلے جانور ذبح کیتا ہے انہیں ساڑھے طریقے تے عمل نہیں کیتا، انہیں اپنی مرضی کیتی ہے۔ اللہ اکبر، پیسے بھی لگ گئے، جانور بھی ذبح ہو گیا، کیتا بھی میرے نبی دی سنت مطابق تکبیر پڑھ کے ذبح کیتا ہے، پر اللہ دی قسم اللہ دی بارگاہ کو بول نہیں، کیونکہ اللہ فرماندے نے فَاتَّبِعُونِی، میرے نبی دی اتباع کرنی، میرے نبی دی پیروی کرنی ہے۔ اللہ اکبر، 3 بندے نبی پاک علیہ السلام نے گھر آئے، یہ بندے پتہ ہے
کون سن؟ ایک حضرت علی رضی اللہ تعالی عنہ، ایک حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ، اللہ اکبر حضرات محترم، اور ایک میرے نبی دا صحابی حضرت عثمان بن مظعون رضی اللہ تعالی عنہ، نبی پاک دے تین صحابی اللہ دے رسول دے دروازے تے آ کے دروازہ کھٹکھٹایا تے میری تیری امی جان سیدہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دو ملے تے کہن لگے ماں جی اللہ دے رسول کی تیرے، فرمایا اللہ دے نبی دے باہر گئے ہوئے نے، فرمایا امی جی دسو تے صحیح اللہ دے نبی اللہ دی کنی ایک عبادت کر دے نے، کتنی طویل کر دے نے؟ فرمایا ادھی ادھی رات عبادت اندر گزار دے، ایڈا ایڈا لمبا قیام کر دے نے، پیران دے اندر فرم پہ جاندے، پیران دے اندر سوج آ جاندی ہے، اللہ اکبر بڑا لمبا لمبا قیام۔ اے میرے نبی دے یار ایتھے کھلوتے سوچن لگ پے یار کی بڑیا ساٹھ اللہ دے نبی دا تے گناہ ہی کوئی نہیں، میرے نبی دی تے غلطی کوئی نہیں، تے نبی پاک کے نہیں اللہ دی عبادت کر دے رہے، پھر سانو تے زیادہ کرنی چاہیے دی، فکر بڑی چنگی سی، سوچ بڑی چنگی سی، نیت بڑی چنگی تھی، نہ صحابہ تے ہے بھی میرے نبی دے صحابی، یہ کوئی عام لوگ بھی نہیں، کہیں دے یار بس پھر آج تو بعد گال لے وے، میں ایک کہن لگا میں ساری رات ستا ہی نہیں کرانگا، ساری رات دی نفل اندر گزارانگا، ساری رات دی اللہ دی عبادت اندر گزارانگا، میں سونا ہے ہی کوئی نہیں۔ دوجا کہن لگا میں ساری زندگی شادی نہیں کرانگا، نکاح نہیں کرانگا، کیونکہ بیوی بچے جو وقت آیا گا عبادت گزارنا ہے۔ تیسرا کہن لگا میں روزانہ روزہ رکھیا کرانگا، کدی روزہ ہی نہیں چھڑیا کرانگا، یہ تھے گلنا کیتیاں تے کارنوں چلے گئے۔ اللہ اکبر غالباً صحیح بخاری اندر دیگر کتاباں در روایت موجود ہے۔ اللہ اکبر جناب صحابی چلے گئے، اللہ دے رسول آگے، امی عائشہ صدیقہ رضی اللہ عنہ نے فرمایا اللہ دے رسول گڑے فلاں فلاں دن صحابی آئے سن، اے گلاں کر کے چلے گئے نے، تے نبی پاک علیہ السلام نے فوراً تیناں نو بلا لیا، فرمایا تسی یہ گلاں کیتیاں نے؟ کہن لگے جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا جی اساں گلاں کیتیاں، کیوں کیتیاں محبوبہ؟ اسی سوچیا تہاڈا گناہ کوئی نہیں، تسی اللہ دے ایڈے عبادت گزار انسان ہو، سانو تے پھر بہت عبادت کرنی چاہیے، اسی تاں گلاں کیتیاں نے۔ تے نبی پاک فرماندے نے میرے صحابہ کیا تانوں پتہ نہیں اس بات دا کہ میں آرام رات نو کرنا وا تے قیام بھی اللہ دی بارگاہ وچ کرنا، اپنے آرام دا بھی خیال کرنا، اپنی صحت دا بھی خیال کرنا۔ اللہ اکبر میرے نبی نے فرمایا او عبادت کوئی نہیں جدے اندر اپنے جسم نو بہت اذیت دیتی جائے۔ ایک حدیث اندر آندا ہے، اے بھی غالباً صحیح بخاری دی روایت ہے، اللہ اکبر میرے نبی مسجد نبی جو گزرے، دو پلراں دے درمیان ایک رسی بنی ہوئی ہے، رسی حضور فرماندے نے میرے صحابہ رسی کنے بنی؟ فرمایا محبوبہ تواڈی بیوی سیدہ زینب بنت خزیمہ رضی اللہ تعالی عنہ نے بنائی ہوئی کہندے لئی، فرمایا بڑا بڑا لمبا قیام کردیاں نے، جدوں تھک جاندیاں نے تے رسی نال ٹیک لا لیندیاں، حضور فرماندے رسی کھول دیو، کوئی عبادت نہیں جڑی اپنی مرضی نال کیتی جا رہی ہے تے اپنے جسم نو اذیت دے کے کیتی جا رہی۔ حضور فرماندے میں آرام بھی کرنا وا تے میں اللہ دی بارگاہ وچ قیام بھی کرنا وا، میں شادی بھی کیتی، میریاں شادیاں بھی، میریاں بیویاں بھی، میرے بچے بھی، میں انہاں دے حقوق دی پاسداری بھی کرنا۔ او میرے صحابہ گل سن لو نا، اللہ اکبر میں روزہ جمعرات دا رکھنا، جمعے دا چھڑ دینا، ہفتے دا چھڑ دینا، اتوار دا چھڑ دینا، سوموار دا روزہ رکھنا، فرضی روزے پابندی نہ رکھنا۔ تسی کون ہو جڑے اپنی مرضی نال عمل دسی جاندے؟ حالانکہ صحابہ دی نیت صاف ہے، حالانکہ صحابہ دے دل اندر کوئی کھوٹ موجود نہیں، پر اللہ دی قسم میرے نبی دا طریقہ نہیں، کہ میرے نبی نے پتہ ہے کتنے سخت جملے ارشاد فرمائے۔ حضور فرماندے النکاح من سنتی فمن راغب عن سنتی فلیس منی۔ حضور فرماندے نے نکاح کرنا، شادی کرنا میری سنت ہے، تے جن نے میری سنت تو منہ موڑیا وہ ساڈے وچوں ہی نہیں ہے۔ فرمایا جن نے ساڈا طریقہ چھڑ کے اپنی مرضی کی تھی وہ ساڈے وچوں ہی نہیں۔ لو ہون دسو اس گل تے غور کرو خاں، او پتہ لگا جڑا من مرضی کرے یا میرے نبی دی چھڑ کے کسے ہور دی مننے، حضور فرماندے ساڈے وچوں ہی نہیں۔ ہن تو منی جا جی دی مرضی منی جا، میں ہن تینوں کی کہہ سکتا؟
پر نبی پاک علیہ السلام فرماندے ساڈے وچوں نہیں او بندہ ساڈے نال دا کوئی تعلق نہیں. اللہ اکبر تعلق ہوندا ہے فتبعونی جڑا میرے نبی دی اتباع کرے گا. گل آخری کران دے بعد مقاما حدیث پاک اندر آندا ہے نبی پاک علیہ السلام سفر اندر میرے نبی دے یار گرمی دی شدت بہت زیادہ ہے. رمضان المبارک دا مہینہ ہے غالباً فتح مکہ دے موقع دی گل ہے. اللہ اکبر بڑی شدت دی گرمی عربی دی صحابہ کرام روزے رکھے ہوئے نے. اللہ اکبر یار ویکھو نا روزہ رکھنا کتنا بڑا عمل ہے. اللہ اکبر روزہ ایک ایسا عمل ہے جدا اجر فرشتیاں کو لکھیا نہیں جاندا میرے مولا نے آپ عطا کرنا ہے. اللہ اکبر اللہ فرماتے میرے بندے روزہ میرے واسطے رکھیا اجر بھی میں آپ اپنی مرضی نال عطا کراں گا. ایڈا بڑا عمل صحابہ روزہ رکھے. میرے نبی نے ویکھیا صحابہ دیاں طبیعتاں خراب پی ہوندی گرمی دی وجہ کر کے کوئی بے ہوش ہویا پیا کو گریا پیا جناب لوگ پریشان نے. اللہ فرماندے حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. میرے پاک پیغمبر نے ہی صلوات و سلام امت دے بڑے غمخار پیغمبر سن. میرے نبی کو برداشت نہیں ہویا. اللہ اکبر میرے نبی سوچا اندر اللہ تعالیٰ نے کہہ دیتا سونیا صحابہ نو کہہ دیو روزہ افطار کر لین بعد اندر اس روزے دی قضائی ہو جائے گی. اللہ اکبر حضرات محترم سورج ڈھلن والا سی افطاری دا وقت قریب آنے والا سی تھوڑے ہی گھنٹے رہندے سن. نبی پاک علیہ السلام نے صحابہ نو حکم دیتا روزہ افطار کر دیو. صحابہ کہنے لگے یار ٹائم تے تھوڑا ہی رہ گیا ہے تے سناب رو افطار نہیں کرنا اوکھے سوکھے برداشت کرنے آ. نبی پاک نے کہا تے صحابہ چپ کر گئے. حضور پریشان ہوئے صحابہ روزہ نے افطار کیتا مشورہ دیتا کہ میرے پیغمبر نو محبوبہ سب تو پہلے تسی روزہ افطار کرو تانوں ویکھ کے تواڈے یار آپے کر لین گے. میرے نبی باہر نکلے. میرے نبی نے سارے دے سامنے پیالہ پانی دا منگوایا. میرے نبی نے روزہ افطار کر لیا چھڑ دیتا روزہ. اللہ اکبر اپنی امت دی خاطر احساس دے اندر تے میرے نبی نو ویکھیا میرے نبی دے یاراں تے سارے روزہ افطار کر لیا. چند ایسے نے جنہاں نے آکھیا یار چلو جنہاں دی طبیعت خراب سی صحت خراب سی انہاں چھڑ لیا. ساڈی طبیعت بالکل ٹھیک ہے تندرست جوان آ کوئی گل نہیں گھنٹہ دو گھنٹے دی گل ہے اسی برداشت کر لواں گے. انہاں روزہ نہ چھڈیا. میرے نبی نے ویکھیا ایک صحابی دے اوتے جناب گلا کپڑا کر کے تانیاں جا رہے. حضور فرماندے نے کی گل ہے کی مطلب محبوبہ بندے نو غشی تاری ہوندی ہے. فرمایا کا دے لئی اللہ دے نبی نے روزہ رکھیا. فرمایا نے روزہ افطار کیوں نہیں کیتا. اے کہن لگا سونیا محبوبہ میں کہ میری صحت چنگی ہے میں برداشت کر جاواں گا. تے میرے نبی فرماندے نے میرے صحابہ جنہیں مینوں ویکھ کے میرے طریقے دے مطابق میری سنت تے عمل کردیاں روزہ افطار کیتا ہے انہوں اجر لبے گا تے جنہیں نہیں کیتا وہ نافرمان ہے. وہ نافرمان او میرے نبی دی اتباع اس قدر ضروری ہے. میرے نبی دی پیروی کرنا. انہیں روزہ رکھیا ہوا ہے روزہ اللہ واسطے روزہ رکھیا ہے جسم وہ بیہوش ہویا پیا روزے دی وجہ کر اللہ نو راضی کرنا چاہتا ہے. حضور فرماندے نافرمان ہے. میری اتباع کیوں نہیں کیتی. میں جدو کیا بھی روزہ چھڑ دے میں اللہ دا نبی ہاں مینوں تواڈے واسطے اللہ نے مشعل راہ بنایا. اللہ فرماندے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. اللہ اکبر صحابہ جیسا ایمان بنا لو. اللہ اکبر میرے اللہ دے نبی نا نماز پڑھا رہے تھے اللہ دا حکم آ گیا بھی قبلہ تبدیل ہو گئی. تسی نماز ہن مسجد اقصی وال نہیں تسی بیت اللہ وال منہ کر کے پڑھو. میرے نبی نماز ادھر پڑھنی شروع کر نماز دے دوران صحابہ بھی ادھر ہو. ایک صحابی نماز پڑھ کے گیا ایک مسجد قریب تو گزریا دور سی کسی محلے مسجد تے ویکھیا نماز لوگ اقصی مسجد وال بیت المقدس وال منہ کر کے پڑھ رہے ہیں. انہیں آواز ہی دیتی آواز ہی کہنے لگا نمازیو میں ہن نماز پڑھ کے آیا اللہ دے نبی قبلہ تبدیل اللہ نے کرتا ہے. انہاں بیت اللہ وال منہ کر کے نماز پڑھ رہے ہیں تے تسی ادھر انہاں نماز دے دوران ہی منہ پھیر لے. اتنی میرے نبی دی اتباع اہمیت رکھ دی ہے. انہاں نماز پوری نہیں کی تھی نماز دے درمیان منہ پھیر لے. میرے نبی دی اتباع اس قدر ضروری ہے. اللہ اکبر لو میں پیغام دیواں جاندیاں اللہ اکبر حضرات محترم میں نہ کرتا بے حداریاں لوگوں میرے مکی مدنی سرکار دیاں کرتا بے حداریاں لوگوں میرے مکی
مدنی سرکار دیاں ہین جگ وچ تماں پیاں اس دکھیاں دے غم خار دیاں کردا بے ہداریاں کڑیو میرے مکی مدنی سرکار دیاں ہین جگ وچ تماں پیاں اس دکھیاں دے غم خار دیاں سونا مکھڑا تے ہوٹھ گلابی نے سونا مکھڑا تے ہوٹھ گلابی نے تائیوں ہوئے قربان صحابی نے تائیوں ہوئے قربان صحابی نے آج صفتاں کر دے وہابی نے آج صفتاں کر دے وہابی نے اس نبیاں دے سردار دیاں کرتا بے ہداریاں لوگوں میرے مکی مدنی سرکار دیاں میرے مکی مدنی سرکار دیاں ساڑا مدنی پیر لسانی ہے مائی آمین دا دل جانی ہے جبریل جنا دربانی ہے جبریل جنا دربانی ہے جبریل جنا دربانی ہے جبریل جنا دربانی ہے اسی نوکری اس سرکار دیا ساڑی دعوت ہے یہ اسی پیغام اسی تاہی تیانے بھائی چھڑو ساریاں گلنا آؤ اس حضور دے لڑ لگئے جیدے طریقے نو اللہ نے راہ نجات بنا دیتا ہے اس نبی دے لڑ لگی اس نبی دی اتباع کرو انشاءاللہ گال بڑھیں اگلا جمعہ میں اسے گالتے پڑھاڑا ہے بھی نبی اس دے لڑ لگنا ہے جنہوں اللہ نے ساوت والا بڑھا ہے انہوں اپنا مرشد تے رہنما تے پیر بنا آندے نہ بابیاں دا پیر کوئی نہیں اگلے جمعے میں تو اندھنا ساڑا پیر کون اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سنو عمل دی توفیق عطا فرمائے